نستغفره ونؤمن به ونتوكل عليه الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا أما بعد يا أيها الناس فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري. اللهم يسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن آياته
ان خلق لکم من انفسکم ازواجا لتسکنوا الیہا وجعل بینکم مودۃ ورحمہ۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ حمد و ثنا اللہ مالک الملک واسطے اور درود و سلام پیغمبر بحر و بر رسول اسود و احمر شفیع المذنبین اکرم الاولین اکرم الآخرین احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم واسطے۔ اللہ والو، اللہ مالک دی ان گنت بے شمار بے بہا حمد و ثنا تو بعد اور اس طرح ان گنت بے شمار بے بہا درود و سلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اس وقت جو ماہ محرم الحرام دا تیسرا خطبہ جمعہ مبارک ہے، اس کے اندر جو آیہ کریمہ دا مختصر ترین جا ٹکڑا تواڈی خدمت میں تلاوت کیتا ہے۔ اگر یہ پیغام ماہ محرم دا جو میرے اور تساں دے نام ہے اس دی زیادت کرنی چاہو تو اپنے پیدا کرنے والے دی مقدس کتاب دا 21واں پارہ پارے دا رکوع چھٹا اور سورہ الروم پھر سماعت فرما لیجیے، دل دیاں تختیاں تے نوٹ فرماؤ، کر جا کے پڑھ لینا 21واں پارہ پارے دا رکوع چھٹا اور سورہ الروم۔ مکمل انہماک نال اللہ رب العزت دا سنیا اور پیغام سنا۔ فرمایا اللہ رب العزت نے وَمِنْ آیاتِهِ، اور او دیاں نشانیاں وچوں، او دیاں آیتاں وچوں، او دے آثار وچوں، او دیاں علامتاں وچوں، او دیاں نشانیاں وچوں ایک بہت بڑی نشانی ہے کہ ان خلق لکم من انفسکم ازواجا، ایک پیدا کیتا ہے اس نے واسطے تواڈیاں جانا جو جوڑا آدم علیہ السلام اونا دی بائیں پسلی وچوں اللہ رب العزت ساڑی ماں حوا نو پیدا کیتا۔ اللہ یاد کران لگے نے وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا، تواڈا جوڑا بنایا تواڈیاں جاناں وچوں، تے جوڑا بنان دا مطلب کی سی لِتَسْكُنُوا إِلَيْهَا، تاکہ تسی اپنے جوڑے نال اپنی بیوی نال تاکہ تسی سکون پکڑو۔ سارے دن دے تھکے ماندے، سارے دن دے پریشان، گھر آ کے تانوں سکون آ جائے، آرام آ جائے۔ تے گھر والی نوں بھی چاہیے کہ باہروں باہوری دفتر وچوں آئے نے، کارخانے وچوں آئے نے، فیکٹری وچوں آئے نے، پریشانیاں لے کے آئے نے، تھکے ماندے آئے لے ہو کے آئے نے، انہاں نوں بھی چاہیے کہ آؤندیاں خندہ پیشانی نال پھرن، انہاں نوں بھی سب دی طرح ساتھ وڑ نہیں پہ جانے چاہیے۔ اللہ اللہ اے خامد نو خوش کر دے لِتَسْكُنُوا إِلَيْهَا، تاکہ تسی او دے وال سکون پکڑو، تو انو تسلیاں ہون۔ وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً،
اور انہیں بنا دیتا ہے، کر دیتا ہے بینکم تواڈے درمیان کی مودتاً، میاں بیوی دے درمیان اللہ محبتاں پیدا کر دیتیاں نے، ورحمہ اور مہربانیاں تے رحمت کر دیتی ہے۔ اللہ اللہ او انگلینڈ دی لڑکی ہے، پاکستان دا لڑکا ہے، میں قربان جا ماں پیو نو چھڈ کے، اے ماں پیو نو چھڈ کے، اپنا وطن چھڈ کے، اپنا دیش چھڈ کے اے خامدے لئی پردیس جا گئی ہے۔ اللہ اللہ بہنا پائی چھڑ کے اللہ فرمانے وجعل بینکم مودۃ ورحمہ، اساں تواڈے درمیان میاں بیوی دے درمیان اساں محبت پیدا کر چھڈیے، ایک جوڑ دیتا ہے اور آپس وچ ایک دوسرے دا مہربان بنا دیتا ہے۔ ایسی عام فہم اپنی پنجابی زبان سادہ سادہ ترجمہ جو میں اس وقت گوش گزار کیتا ہے، اور یہ مطلب کی ہے جوڑیاں دا ذکر کرنا ہے تے سارے جہان دیاں جوڑیاں دا نہیں، صرف حیدر کرار اور سیدہ فاطمہ زہرا کی جوڑی ہے، اس جوڑی کا ذکر کرنا ہے۔ جعلنا وجعل بینکم مودۃ ورحمہ، اساں تواڈے درمیان محبتاں پیدا کر دیتیاں نے، مہربانیاں پیدا کر دیتیاں نے۔ یار وقت گزرتا گیا، میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں دی شادی پہلی شادی میری امی خدیجہ نال ہو گئی رضی اللہ تعالیٰ عنہ۔ اے دے وچوں میرے اللہ نے رحمتاں کر چھڑیاں، جنی اولاد دیتی ہے وہ 11 دا ذکر آیا ہے، میری ماواں دا 13 دا بھی ذکر آیا ہے، 9 دا تے بے بہا آیا ہے، ادھر پہ گئے تے وقت بڑا گزر جائے گا، اصل معافی سے بھی رہ جائے گا۔ تو انہاں وچوں ایک کوئی میری امی خدیجہ رضی اللہ عنہ اللہ ساری اولاد دیتی ہے تے او دے وچوں میں قربان جاں 4 بیٹیاں دے چھڑیاں اور 3 بیٹے دے چھڑے، اے دے وچوں ہی وقت گزرتا گیا، رب دیاں مرضیاں، میری امی عائشہ، میری امی خدیجہ رضی اللہ عنہ، اے دے وچوں اینی اولاد ہے، اللہ نے برکتاں پا دتیاں نے، لیکن اللہ دیاں مرضیاں بچے ہوندے گئے، نالوں نال جاندے گئے، عبداللہ بھی ٹر گئے، یار قاسم بھی چلے گئے، اور ایک بیٹا ماریا قبطیہ وچوں او بھی جناب ملے ہے، او دا نام ابراہیم ہے، او بھی دودھ پیندہ ہی ٹر گیا۔ میرے اللہ نے سارے بیٹے، ایک بیٹا ماریا قبطیہ وچوں اور 3 بیٹے میری امی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ، اے دے وچوں اے سارے یکے بعد دیگرے ٹر گئے۔ اے ان کی نہیں مرضیاں نے، رب دسنا یہ چاہتا ہے کہ مشکل کشا میں ہاں، حاجت روا میں ہاں، اولادہ دین والا میں ہاں، دے کے کھولا تے میری مرضی، اوزن خطر بنا دے تے میری مرضی، لڑکیاں دیا لینا لا دے تے میری مرضی، لڑکیاں دیا لینا لا دے تے میری مرضی، کسے نو روی مارش پا دے تے میری مرضی، دے کے کھولا تے میری مرضی۔ اللہ خدا دا کرنا ایسا ہویا۔ آخر او بھی ویلا آ گیا کہ میری امی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ او بھی اللہ نے پیاریاں ہو گئی ہیں۔ یار میں تو انہوں پوچھنا چاہنا، ہون تیاں والا کار ہوئے، ماں بھی سرتے نہ ہوئے، تے ہون کلا باپ رہ جائے، میں پوچھنا حال کی ہے، اور بیٹیاں بھی بیانیاں نے، اللہ اللہ ماں بھی سرتے کوئی نہیں، صدقے جاواں سب تو چھوٹی بیٹی اے میرے محبوب پیغمبر علیہ السلام دی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ، اے سب تو چھوٹی بچی اجے 9 سال دی عمر سی تے ماں دنیا تو ٹر گئی۔
وڈیاں تے جوان نے، انہاں دی 9 سال دی عمر تے ماں دنیا تو ٹر گئی۔ اس بیٹی دا حال کی ہے اور جدی دے 9 سال عمر ہے او دی ماں چھڈ کے ٹر گئی ہے۔ اے دے پوچھو نا جناب محمد رسول اللہ یا سیدہ فاطمہ زہرا رضی اللہ عنہ، اور اے فکرہ پہ گیا میرے محبوب پیغمبر نو، اگر ماما دا تعلق بیٹیاں نالے، بیٹیاں تعلق ماما نالے، اور والدین نو کچھ بیٹیاں نالو بیٹیاں نال قدرتی پیار بھی بہت زیادہ ہوتا ہے، اور اے دے نال تے میرے پیغمبر نو اس گلے ہی زیادہ پیار ہے کہ ہن میرے محبوب پیغمبر براہ راست سیدہ فاطمہ زہرا دی آپ تربیت کر رہے نے، دن رات آپ خیال رکھ رہے نے۔ اللہ اللہ جدوں سیدہ بھی جوان ہو گئی تے میں قربان جاں، اور رشتے دی بھی تلاش ہے، دل وچ سوچاں بھی پہ گئی تیاں والو تانوں پتہ جدوں تیاں جوان ہو جان تے ماپیاں نوں ساری ساری رات نیند نہیں آوندی، انہاں دیاں راتاں بھی دن بن جاندا ہے۔ یا اللہ کوئی سبب بنا دے، اللہ کو مسئلہ بنا دے، اللہ کو خیر دا خیر پا دے، مناسب تے موضوع رشتہ مل جائے۔ لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام انہاں وال کئی لوگاں نے پیغام کرے نے کہ جناب تسی رشتہ سیدہ فاطمہ دا دے دیو، انہاں وچوں ابو بکر بھی نے، میرے فاروق بھی نے، تے میرے آقا فرمایا فَإِنَّهَا صَغِيرَةٌ، چپ کر جاؤ، اجے وہ عمر چھوٹی ہے، رب جی میں چاہے گا اویں کریں گے، اجے وہ انہا صغیرۃ، اجے چھوٹی ہے، وڈی ہو جائے گی۔ ہر ماں پہ بھی آندے نے اے تے میری تھی گونج کیڑا ہے، اجے تے بالکل چھوٹی جائیے، کر لاں گے ویکھ لاں گے، کر لاں گے ویکھ لاں گے، اوور ایج ہو جاندیاں نے، پھر لین واسطے تیار ہی نہیں، انہاں دی فکر جلدی کرنی چاہیے۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام کہتا بھئی اللہ دا حکم آئے گا، دیکھو کی کرنے تسی انتظار کرو، یہ عمر ہے چھوٹی۔ حضرت ابو بکر تے حضرت عمر رضی اللہ عنہ دوویں آندے نے علی یار تو بو تے جا کے سوالی بانا، آکھو سبحان اللہ، تو جانا شاید آندے نہیں مینوں چاکا ہونا ہے، میں محمد گل کے میں کرا علیہ الصلوۃ والسلام۔ حضرت میں ایمن آندیاں نے وے علی جا کے تے ویکھ، مینوں لگدا تو بوے تے ٹر گیا تے آمنا دے لال نہ ہی نہیں کرنی۔ خوش ہو گئے، ٹارس بج گئی، ٹر پے۔ فرمایا علی آؤ کیویں آئے ہو رضی اللہ عنہ؟ بڑے چجک چجک کے منڈا اپنی منگنی آپ ہی کرن ٹر گیا۔ اج دا ماحول ہے تو لوگ آخر ویکھو منڈا ہی بدماش ہو، انہیں کہا ہی ٹر گیا، اے نہیں، محبوب کو چلا گیا۔ آ کے ہلکی جی اشارے نہ درخواست کی تھی، آپ فرماندے نے اہلا و سہلا، اور جیوں آیا لو منگنی ہو گئی۔ کی ہو گیا بولو؟ آج منگنی۔ ساڈا حال کی ہے؟ ساڑیاں منگنیاں ویاہ جنے خرچ منگنیاں تھے اور بے بہا رسومات، او دے ہندوانہ رسومات بے شمار، لیکن یہ تھے جناب محمد رسول اللہ تعلیم کی ہے۔ سیدہ فاطمہ زہرا دی منگنی، او منگن آئے، میرے آقا اہلم و سہلا کہہ دیتا، یعنی دنیا لفظ رشتہ دے دیتا، کوئی خرچ نہیں، کوئی ٹول نہیں، کوئی پنگڑے نہیں، کوئی گل نہیں۔ میں قربان جا، اے کسے وزیر دی بیٹی دی نسبت نہیں ہوئی، اے کسے مشیر دی بیٹی دی نسبت نہیں ہوئی، اور کسے ایم پی تے ایم این اے دی بیٹی دی منگنی نہیں ہوئی، اے آمنہ دے لال جناب محمد رسول دی بیٹی سیدہ فاطمہ زہرا دی منگنی ہوئی ہے، اور منگنی دا انداز کی ہے، انہیں مانگ لیا ہے، میرے محبوب خیر پا دیتا ہے۔ اور مینوں ایتھے تھوڑی جی گل بھی کہن دیو، حضرت علی رضی اللہ عنہ اینا رشتہ منگے مصطفیٰ کولوں، مصطفیٰ دے چھڑے ہے، مصطفیٰ میری امی عائشہ دا رشتہ منگیا خدا کولوں، میں قربان جا خدا نے رشتہ دے دیتا ہے۔ پتہ لگا کہ سیدہ فاطمہ زہرا رضی اللہ عنہ
علی دی مراد سیدہ فاطمہ ہے تے نبی دی مراد میری امی عائشہ ہے. آخو رضی اللہ ہو. سن دے جانا دھیان نال توجہ رہے. اور پھر اتنے ایک مشکل بھی ہے تے نہیں بھی ہے. علی دی مراد دا منکر بھی جہنمی ہے, نبی دی مراد دا منکر بھی جہنمی ہے. سمجھ آ گئی؟ نبی دی مراد امی عائشہ, علی دی مراد سیدہ فاطمہ الزہرا. دل دیاں مراداں چونکہ رشتے آسمان دے ہوندے نے, دل دے ارادے ہو گئے تو میں قربان جا ہو گیا رشتہ, منگنی ہو گئی. آپ فرماندے نے علی جی آقا پھر کوئی تیرے کول ہے بھی شاید تے جس منڈے نو کڑی دیتی ہے وہ مکان بھی اپنا نہیں. آکو سبحان اللہ, بولو دا مکان بھی اپنا لے مفسرین نے اور مرخین نے. علی رضی اللہ اینے غریبڑے تے اینے مسکین سن نا کہ اپنا ذاتی مکان بھی کوئی نہیں تے اسی دھیاں دے کر لگے ہاں. منڈا نہیں ویندے نیک ہے کہ نہیں. میرے نبی علیہ السلام نے کوئی شے نہیں ویکھی, ویکھیا تے علی ویکھیا. اور منڈے ویکھیا کرو, منڈے والو کڑیاں نیک ویکھیا کرو. تسی آندے ہو نہ دینا کی ہے, وہ نہ لینا کی ہے, جدا اپنا مکان نہیں میری کڑی کتنے جا کے بسے گی. اے تیریاں سوچاں نے رب دی ذات اتے توکل تے بھروسہ تے امید ہی نہیں. عرض کی تھی آقا میرے کو ایک تلوار ہے, ایک میں کوڑا رکھے ہے. آقو سبحان اللہ, ساری زندگی دی دولت ہے. کوڑا سواری کر لے جتھے میدان عمل میں جانا ہو گئی. اور زرہ جیڑی ہے میری او میں پہن لینا آقا آپ فرمائیں چلے نکار بازار جا مدینہ منورہ, بازار جا کے زرہ ویچیا, جن پیسے مل لے کے میرے کو را تاکہ مشورہ کریے میں قربان جہاں. میرے علی زرہ لے کے بازار میں پھر دینے پہ سیدنا حضرت عثمان نال ملاقات ہو گئی. علی کیویں پھر دیو بے خیر تے آئے وے, اے آندے نا بہت دشمن سانا, اے نہ بول چال نہیں سی, اے نہ لڑائی سی اپنے کی گل خیر تے آئے وے. او پاجی زرہ بیچنی ہے تو انہوں پتہ نا میرے محبوب پیغمبر نے میری درخواست نو قبول کر لیا ہے. آنے یار بڑی خوش آیت بات ہے, اینیاں اونچیاں عظمتاں تے علی تے نشانہ دے ہڑیاں نے کہ رب دے محبوب پیغمبر محمد دا داماد بننا ہے. حد موک گئی ہے تے زرہ بیچ کے محبوب فرمایا کو لیا پیسے تاکہ تیرا پروگرام سیٹ کریے. تے حضرت عثمان دینے تے پیسے کنے لینے نے, وہ تے غنی سن, رب نے تے مال ہی بڑا دیتا جے ادھر اے گل ہے. اور عثمان میرے محبوب پیغمبر دا دورہ داماد ہے. تاریخ انسانی تاریخ دے اندر کسے نبی دا دورہ داماد اگر ہویا تو جناب عثمان ہوئے نے. اور انہوں نے ادن جدو دوسری بیٹی میرے آقا دی چلی گئی, رون دی وجہ اے سی, پوچھا عثمان کیوں رونا ہے, 40 بھی ہوندیاں تیرے نال یکے بعد یہ نکاح کردا جاندا, لیکن آخری سے چھڑی ہے معاملہ ختم ہو گیا ہے, میرے کو کوئی بیٹی نہیں. تے رون دی کی وجہ عرض کیتی آقا میں رونا اس گلا کہ میں تھوڑا دورہ داماد سا, میری تھوڑی دمادی ٹوٹ جائے گی. اے تے جو اللہ نے منظور سے ہوا ہے ٹھیک ہے. تو سناؤ کی لینا ہے, کنے پیسے چاہیے نے؟ ایک جی میں 450 درم اگر مل جائے تو میں دے دیا گا. کٹ کے جیب 450 درم دے کے زرہ لے لے جاؤں. اتھوں تک گئے, فرمایا عثمان علی رضی اللہ جی باجی یار گل سنیا جو راؤ کوئی زرہ بھی لے جا کی آخیا جدے پیسے علی دی شادی ہون لگی ہے وہ آندے ہوتے علی تے عثمان لڑے سن, آپ بولتے ہی نہیں سن, انہیں دشمنیاں سن. جنہ جڑے اینج شیر و شکر سن, جڑے رحماء بینہم دی گویا کہ تفسیر بھی سن, تصویر بھی سن, انہوں نے یہ گل آندے ہو کہ اب ناراض کیا تھا, بول چال ہی کوئی نہیں, آ بھی لے جا. یار گالے میں
تلوار رحمان دی ہوئے گی تے زرہ عثمان دی ہوئے گی. جتھے میدان جنگ بھی لڑے گا اللہ خیرہ کرے گا. تلوار تیرے ہاتھ رحمان دی ہوئے گی اور زرہ عثمان دی ہوئے گی. اے بھی لے جا. سبحان اللہ. وہ عثمان کیڑا مقام ہے. مسجد نبوی نو ویکھے تے تیریاں یاداں نے اور میرے روما ویکھے تے تیریاں یاداں نے. جنگاں جو ویکھیے تے تیریاں یاداں نے. غریباں گویا کہ درم و دینار تقسیم کریں تے تیریاں یاداں نے. اللہ این نال دل دیتا ہے. اللہ سانو بھی خرچ کرن لگے انج دے دل نصیب فرما. جا لے جا. آکھن لگے جی جزاک اللہ خیرہ. اے بھی لے جا 450 درم بھی لے جا. جا پروگرام بنا. میں قربان جاؤں پیسے لے کے آ گئے. آ کے میرے محبوب پیغمبر نو واقعہ سنایا کہ جی میں ٹر گیا. عثمان پھر بلایا مینو میری زرہ بھی دے چھڑی. تے مشہور مورخ ملا باقر مجلسی شیعہ دا بہت بڑا بابا انہاں دا بہت بڑا مورخ ملا باقر مجلسی انہیں لکھے اپنی کتاب کہ جدوں واقعہ سنایا حضرت عثمان نے فَدَعَا لَهُ بِخَيْرٍ. نبی نے نبوت والے ہاتھ اٹھا کے عثمان دے حق میں دعا کر دیتی. یہ کیسا کیا ہے؟ مجلسی. اے مجلسی لوگ ہی نہیں انہوں نے پتہ ہی نہیں. تو اڑے مجلسی نے گل آکھی ہے فَدَعَا لَهُ بِخَيْرٍ. نبوت والے ہاتھ اٹھائے تے آکھے ربا عثمان دے مال وچ ہور برکتہ کر دے. اور مال ملے حضرت علی نو تے نبوت دعا کر چھڑی حضرت عثمان دے حق. چلو اگے چلنے ہیں. میں قربان جاں او بھی ویڑا آ گیا. ادھر اے ویڑا ہے ویخ لو خریدن والا ذرا خریدن والا او عثمان ہے. ویچن والا علی ہے. او عثمان ہے اے علی ہے. علی جی آقا اے بازار میں انتظام کرنا فرمایا. میرا صدیق جی آقا آ یار پیسے لے جا ان شادی دا سامان خرید دے. آج یہ گلنا ابو بکر بڑے دانا سن بڑے عقل مند سن. ایویں نہیں سی انہوں ابو جال میں گل آکھی. انہیں آکھیا سی نا ابو بکر رضی اللہ عنہ یار گل سن اگر کوئی بندہ یہ آکھے کہ میں راتوں راتی مسجد اقصی جو آیا تے جھوٹ ہے کہ سچ آندے یار یہ بڑا جھوٹ ہے راتوں رات آئے نہیں تھکتا بندے. اگر جے آسمان تو آکھے یہ بالکل ہی جھوٹ ہے. لیکن ایک گل سن لے جے تے میرے محبوب نے آکھے ہے صدیق آندے جے انہیں آکھے تو پھر پتھر تے لی کے یہ علاوہ اور کوئی نہیں. اینا دنات اینا عقلمند. اللہ اکبر. آقا لگے اینی دنا ایک کاروی دنائی بڑی ہے. میرے آقا ایک دن خطبہ دیندے فرمایا کہ تو آڈے جو اللہ رب العزت نے ایک بندے نے اختیار دے دیتا ہے کہ دنیا تے رہنی کہ دنیا تو جانا ہی تے انہیں جانا پسند کر لیا. تے ابو بکر دی ہچکی بج گئی. رو رو کے اکھاں دے دو دریا بن گئے. آنسواں دیاں لڑیاں لگ گئیاں. حضرات صحابہ پوچھیا ابو بکر وہ کسے دی گل نبی صلی اللہ علیہ وسلم کی تھی. انہیں کہ سونے محمد آپ نے مطلق آپ بیان دے صلی اللہ سامان خریدیا ہے. ہن سامان صدیق دی پسند صادق الامین دی پسند ہے. صدیق دی پسند علی دی پسند ہے. صدیق دی پسند زہرا دی پسند ہے. اور صدیق دی پسند مصطفیٰ دی پسند ہے. اور مصطفیٰ صدیق دی پسند خدا دی پسند ہے. اے ہوئے سامان دیتا. میرے آقا مسجد بہ کے حق مہر بنیا تے اپنی بیٹی دا نکاح آپ پڑھیا. آکھو سبحان اللہ. اپنی بیٹی دا نکاح آپ پڑھیا. اللہ اکبر. کمال کر چھڑی جناب محمد رسول اللہ نے. اور بابا جی نے بڑی گل ہی مینوں تو سمجھان لی. آدھے نے خوشبو
آندی بلال بازار وچوں، نکاح جو کرنا ہے، خوشبو آندی بلال بازار وچوں، خرج علی مرتضی کیتا، خوشبو لے آندی بلال بازار وچوں، خرج علی مرتضی کیتا، مسجد نبوی چ بیٹھ کے اللہ دے پیغمبر مسجد نبوی اندر خطبہ خود نبی پڑھ کے عقد بنیا تاج صفا کیتا، عقد بنیا عقد بنیا تاج صفا کیتا، ہورا ملک مبارک دین درد جلسہ خوشی دا عرض و سما کیتا، تے دتا کی نال پلنگ پلنگ بستر مشک دو کڑے کودا چکی بابلے عطا کیتا، ایسا اینا کو سامان دے دیتا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے، تو اثر آن والی نسلہ نہیں آسانی فرما دیتی، چکی دے چھڑی، کڑا دے چھڑیا، جا نماز دے چھڑیا، ایک بسترہ دے چھڑیا، ایک ان بیڈ آخ لو، چار پائی کہہ لو، اے جناب محمد رسول اللہ نے داج تے سامان تیار کر کے، اور میرے آقا فرمایا کہ ان اللہ امر ربی ان ازوج فاطمہ من علی، مجمع زواد اندر موجود ہے کہ میرے اللہ نے من حکم دیتا ہے کہ میں اپنی بیٹی فاطمہ دا نکاح علی نال کراں، آخو رضی اللہ ہو، رب نے من، ان اللہ امرانی ربی، میرے رب دا حکم ہے کہ میں علی نال اپنی بیٹی فاطمہ دا نکاح کر دیا، اللہ اکبر۔ گھر مکان بھی کرائے تے وے، تیاری ہو رہی ہے، فرمایا میری بیٹی کو تیار کر دیو، الوداع ہوئے اپنے گھر جائے، جدو رخصتی دا ویلا آ گیا، ازواج مطہرات تقریباً 9 ماواں اس ویلے میری حاضر نے، آج اپنی بیٹی سیدہ فاطمہ نو الوداع کر لگی آنے، جیڑی کہ خدیجہ الکبریٰ دی جگر گوش ہے، انہوں الوداع کر لگی آنے، اللہ اکبر۔ تے حضرت ام سلمہ رضی اللہ عنہ بڑی ماں بھی عقل والی تھی، بڑی عقل والی، آندیاں نے فاطمہ کاش آج تیری ماں خدیجہ دنیا دندی تے تینوں آپ الوداع، آ جڑا کام میں بڑا اوکھا ہے، اگر کہیں دا باپ تر گیا ہے تے اینی کو گل اس ویلے کو کہہ دیں، اور مڑیا کاش کہ آج تیرے سر تے تیرا باپ ہوندا تے تینوں آپ الوداع کردا، بیٹی کاش تیری ماں اج ہوندی، بس اینی گل کہن دی دیر سی، اللہ اکبر، بندھن کھل گئے، گھر دا انداز بدل گیا، جتھے خوشی خوشی سی اینے لفظ کہن نالے خوشی غمی میں تبدیل ہو گئی، پریشانیاں ہو گئیاں، ایک بھائی میری سیدہ فاطمہ رضی اللہ عنہ ایک بھائی ہو کے بیٹھ رہیاں اور رونا شروع کر دیتا، ماں دی یاد آ گئی، یہ تیاں نو پتا ہے، اور جنہ تیاں دیا ماما ٹر گئی نے، تے جدو انہاں دن الوداعی ہوندا ہے تے پھر انہوں نے پتہ لگتا ہے ہائے کاش کہ اج جمن والی ہوندی تے پتہ نہیں میرے کنے کو ارمان ویندی، رو رہی نے۔ تے میرے محبوب پیغمبر جناب محمد فرماندے نے اج نہ تے ام سلمہ نے لے آئی، لیکن یہ مینوں دس، اینی گل تے دس، اینا خدیجہ مثلو خدیجہ، خدیجہ کتھے وے تے تواڈے تے کیڑی ہے جڑی خدیجہ دی مثال ہے، آکھو رضی اللہ ہو، کتھے جے خدیجہ؟ میرے آقا فرمایا اے تے ہوئے خدیجہ دی ہو سی جنہ جو قوم نے میری تکذیب کی تھی، خدیجہ نے میری نبوت دی تصدیق کی تھی، اے میری خدیجہ دی ہوئے جدو میرے تے غربت سی سارا مال میرے اتو لٹا دیتا، میری جتی دی نوک تو تقسیم کر دیتا،
این خدیجہ مثل خدیجہ، کتنے جو خدیجہ، او دی مثل ہے کون، مینوں بخاؤ دے صحیح۔ اللہ اکبر۔ اور واقعتاً اے خدیجہ ہوئی نے، میں قربان جا اینا کوئی دلاسے دین والی ہاں، ادھر رب دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ علیہ وسلم آپ تشریف لے آئے، آندر خدیجہ لقد خشیت علی نفسی، ہائے مینوں بڑا ڈر لگ گیا، میرے محبوب کام دینے پہ پریشان نے، نالا نے زمیلونی کمبل لے آدے، مینوں کمبل دے دے جلدی کر۔ ہائے میرے پیغمبر بڑوں گھبرائے نے، ان اصل شکل میں جبریل امین ویکھے ہے، انہیں جب بھی ماں کے کٹیا بھی ہے، آپ ڈر گئے نے۔ تے امی خدیجہ کون ہے عورت، کنی وہ نیک عورت ہے جدو خامد پریشان ہو گئے، وہ تے پریشانی تے بدل آئے ہون، بجلیاں کڑک دیا ہون، اس عورت نے کیا کہنے، جیڑی عورت اپنے خامد تسلی دے، تشفی دے، او دے دل دی ٹارس بنا دے، عورت دے کمال ہے۔ اسے ویلے امام بخاری رحمت اللہ علیہ نے بخاری شیر رقم فرمایا ہے، حتیٰ مکا چھڑیا میری امی نے، آدھیا نے واللہ، آدھیا نے رب دیا محبوبہ اللہ دی قسم ہے، فکر کندی کوئی لوڑ نہیں، کلا واللہ ہرگز نہیں، اللہ دی قسم ہے، ما یخزیک اللہ ابدا، وے اللہ تو انہوں کدی بھی ذلیل نہیں کرے گا۔ کیوں؟ صفتہ اللہ ساڑھے جی پیدا کر دے کہ انکا لتصل الرحمان، اس لئی کہ تسی صلہ رحمی کرن والے ہو، وتحمل الکل، اور تسی لوکاں دے بوجھ اٹھان والے ہو، وتکسب المعلومہ، تے جڑے لوگ کما کے کھان جوگے نہیں انہوں نے کما کے دین والے ہو، اللہ واللہ، وتقر الضیفہ، تے مہماناں تے توقیر کرن والے ہو، مہماناں دی مہمان نوازی کرن والے ہو، اللہ اکبر، وتعین علی نوائب الحق، تے تسی سچ دے ڈٹ جان والے ہو۔ اللہ نے اینیاں توڑے میں صفتہ پائیاں نے، امام بخاری رحمت اللہ علیہ نے جو ایک طرز بنائی، جو تسلی دیتی، میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ تسلی دے چھڑی، کوئی فکر دی گل نہیں، کوئی پریشانی دی گل نہیں۔ اور اے دا ترجمہ میرے بابے نے ہے، ایسے بخاری دی روایت دا، وہ انہوں نے فکر نہیں کرنا، سارا حال خدیجہ نے سن کے تے میرے محبوب کیویں ہوئے ہیں، انہیں آتے ایک رات سارا واقعہ، سارا حال خدیجہ نے سن کے تے او گلا کیتیاں سب پیاریاں نے، اور سونیاں نو ڈر خوف کاندا، سونیاں نو ڈر خوف کاندا، عادتاں تساں وچ نیک ساریاں نے، کرو مدد غریباں دی دن راتی، اے ترجمہ ہے دا، کرو مدد غریباں دی اے دن راتی، اے خوبیاں تساں وچ ساریاں نے، او کیویں مائی نے سونے تو مال چیزاں ایک ایک کر کے سبوں واریاں نے، تے نال دعا دے دیتی ہے انشاءاللہ ہون، انشاءاللہ رب والوں ہون تانوں اللہ اینی عزتاں دے، انشاءاللہ ہون او چہریاں رب والوں، تے مل جگ دے وچ سرداریاں نے، اللہ پاک نہ تسانوں کرے ضائع، اے خصلتاں تساں وچ باریاں نے، کوئی فکر دی بات نہیں۔ ہون بندنا کھول گئیاں، خدیجہ یاد آ گئی، ایک باری ہار بھی اپنی بیگم دا ویکھ کے تے میرے پیغمبر دے بندن کھول گئے، اج خدیجہ دا بیٹی دے الوداعی دے ویلے بندنا کھول گئیاں نے، اینا خدیجہ مثلو خدیجہ، تہاڈی جو خدیجہ کیڑی ہے اور تہاڈے خدیجہ دے نال دا کیڑا ہے، ذرا مینوں اے تے دسو۔ اللہ اکبر۔ ہن ای جے نکاح سی اے مال کدا لگا، میں پوچھنا حضرت
عثمان دا، بولو مال کدا؟ حضرت عثمان دا۔ براتی کیڑے؟ جڑے نبی دے ساتھی سن، جڑے نبی دے ساتھی سن اوہی علی دے براتی سن۔ اللہ اکبر۔ اور پھر مال نکاح تے عثمان دا خرچ ہویا ہے، تے میرے محبوب پیغمبر نے فاروق تے ابو بکر نو فاطمہ دے نکاح دا گواہ بنایا ہے اور اعلان کیتا کہ انی اشہدکم انی زوجت فاطمہ بعلی، ابو بکر عمر جی آقا رضی اللہ عنہ، میں تانوں دوواں نو گواہ بنانا، گواہ بنا کے میں تانوں یہ گل آنا کہ انی زوجت فاطمہ بعلی، اج میں اپنی بیٹی فاطمہ دا نکاح علی نہ کر دیتا ہے۔ تو پتہ لگا کہ علی دے نکاح دے گواہ کون نے؟ بولو تے صحیح۔ اینا گواواں تے جرا فاطمہ دے نکاح تے جرا ہے؟ نہیں، حضرت علی، حضرت علی رضی اللہ، یہ دو گواہ نے نا، اینا کو جرا کرے، یہ گواہ ٹھیک نہیں یا گواہ ہے نہیں سن، اینا تے جرا حضرت علی تے سیدہ فاطمہ دے نکاح تے جرا ہے، اور اینا دعا تے جرا اے ہجرت دے ساتھی نے، اے گویا کہ نبی تے جرا ہوندی ہے، او کدی خدا دا خوف تے کھاؤ، اے تے سیدہ فاطمہ تے حضرت علی دے نکاح دے ایک گواہ پہ باندھے نے، تے تسی آندے ہو بھئی یہ آپ لڑے سن جھگڑے سن، بول چال ہی کوئی نہیں۔ ایک پہ آ کے کہ لین گئیاں سن تے اونا باغ فتح انکار کر دیتا، تے ماتت سیدہ فاطمہ فوت ہو گئیاں، فما کلمہو، تے حضرت ابو بکر مرن تک گل کو نہیں کی تھی۔ اے ہن جرا کر دیتی حضرت ابو بکر دے کہ انہیں باغ فتح کے دیتا، حالانکہ انہیں مسئلہ دسیا، انہیں کہا بیٹی گل لے بے کہ اے جڑا جو نبیان دی وراثت کوئی نہیں، لا نارثو، انبیاء نے آکھیا ہے کہ اسی انبیاء دی جماعت نہ کوئی ساڈا وارث ہوندا ہے تے نہ اسی کہے دے وارث ہوندے ہاں، لہذا یہ بیت المال دا مال ہے، یہ تیرا نہیں۔ تو اس حدیث دا مطلب ہے کہ فوت ہو گئی سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ عنہ، مگر فما کل گل نہیں کی تھی، او دا مطلب سی کہ اس باغ فتح دے بارے گل کدی نہیں کی تھی۔ اینا یارہ کدھر لا دیتا کہ اس تو بعد مر گئیاں مگر ابو بکر نے گل نہیں کی تھی۔ تو میں نے پوچھنا جو سیدہ فاطمہ رضی اللہ عنہ فوت ہوئی نے 3 رمضان نو غالباً، تے جنازہ تے ابو بکر پڑھے ہے، آکو سبحان اللہ، جنازہ کس پڑھے ہے؟ تے علی پڑھن دے سن کہ تو تے میری بیگم نے تو تے باغ نہیں تھی دیتا، تو کون ہوئے؟ تے باں پھڑ کے آپ عرض کی تھی ابو بکر جنازہ فاطمہ دا تسی پڑھاؤ، اور جنازہ تے پڑھایا حضرت ابو بکر رضی اللہ عنہ۔ اس حدیث دا مطلب ہے کہ سیدہ فاطمہ فوت ہو گئیاں، انہوں نے مسئلے دی سمجھ آ گئی، انہوں اس تو بعد باغ فتح دا مطالبہ نہیں کیتا، اے دے بارے فما کلمہو، اے دے بارے کلام بھی نہیں پھر کیتا، ساری زندگی کالتے آئے، حدیث نو ادھر لا دیتا گیا، حدیث دا مطلب سمجھ نہیں آئی۔ چلو خیر، میں عرض کرا کہ اے بندنا ٹوٹ گئیاں، افراتفری پہ گئی، تو پھر میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حدہ مکا دیتی۔ آپ نے فرمایا فاطمہ گھر والی نو آکھیا پیالہ لے آؤ، پانی لے آندا، میرے محبوب پیغمبر علیہ السلام کچھ پڑھیا اور قرولی اپنے تھوک لب مبارک والی او دے وچ پا کے سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ عنہ او پانی دم کیتا، چہرے تے سڑ دیتا، تے نال فرمایا بیٹی گلے وے یا فاطمہ و یا فاطمہ، اے میری بیٹی اللہ اوغنی و نحن الفقراء۔ فاطمہ
صبر کر، اللہ غنی ہے تے اسی سارے فقیر ہاں، اسی سارے محتاج ہاں۔ یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ اللہ لوگوں، سارے لوگوں، انتم الفقراء الی اللہ، تسی سارے دے سارے فقیر ہو، اللہ غنی ہے۔ او تعریف کیتا گیا ہے، اس لیے بیٹی اللہ دی سپرد دو۔ باپ نے دروازے تک اپنی بیٹی نو الوداع کیتا، اللہ اکبر، ایک کیڑی بیٹی اے گویا کل الوداع ہوئی ہے، اینو میں آج کل دیاں بیٹیاں نہیں، اینو میں کی آکھاں، میرے محبوب پیغمبر علیہ السلام دی صاحبزادی، اینو فاطمہ آکھاں، اینو زاہدہ آکھاں، اینو عابدہ آکھاں، اینو زکیہ آکھاں، اینو راضیہ آکھاں، اینو مرضیہ آکھاں، میں قربان جاں، اینو بطول آکھاں کہ جگر گوشہ رسول آکھاں، اے او سیدہ فاطمہ، اے نانو حسنین کریمین دی اے والدہ آکھاں، حیدر قرار دی رفیقہ حیات آکھاں، کہ جنت اندر عورتاں دی سردار آکھاں، اے امی عائشہ رضی اللہ، امی سیدہ فاطمہ رضی اللہ عنہ، اللہ اکبر، اپنے باپ دے کروں الوداع ہوئیاں۔ چکی اس واسطے دیتی ہے کہ آٹا پی لے کرے، جہاں نماز اس واسطے دیتا ہے کہ نمازاں پڑھ لے کرے، کڑا اس واسطے دیتا ہے کہ پانی لے کرے، ایک پلنگ دے دیتا ہے ایک آرام کر لے کرے۔ اللہ اکبر، اے جن جو کہ ہے سن، حالانکہ محبوب چاہتے تے دنیا دی دولت دینی اپنی بیٹی نوں دیندے، لیکن میرے تے تواڈے واسطے آسانیاں فرما دیتی ہیں۔ کیا کیا بولو، میرے تواڈے واسطے، میرے تواڈے واسطے آسانیاں فرما دیتی ہیں۔ اے او فاطمہ اپنے باپ دے گھروں نکلی ہے، جیڑی اینی حیا دی وفادار ہے، اینی با حیا ہے، اینی با حیا سید کوئی با پردہ کوئی عورت ہوئے، جدو کل قیامت دا ویلا ہوئے گا، ان سرات تو سیدہ فاطمہ تو زہرا این گزر دیا ہون گیا، تے رب فرمائے گا فرشتوں نیویاں نظرہ کر لو، میرے محبوب دی بیٹی گزر رہی ہے۔ شرم و حیا پردے دیا اینیاں پابند حداں ہو گئی نے، آج تے سیدہ فاطمہ دا نام تے لیا جاندہ ہے، اونا تو قربان تے کیتا جاندہ ہے، فاطمہ تو بٹے تو فیض دیا کیا جاندہ ہے، فاطمہ دے وسیلے ساڑی دعا سن اے تے آندیاں نے، لیکن فاطمہ رضی اللہ عنہ جیڑا کام کیتا ہے، جیڑی سیرت ہے، جیڑی صورت ہے، جیڑی حیا ہے، جیڑی عقل ہے، جیڑی فکر ہے، حال ایسی کہ سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ عنہ وسیعت میں دے گالاں دیا نے، علی جو تیری زندگی چ میری موت آ جائے، میری میت نو شام تو بعد اٹھانا، تاکہ غیر محرم دی نظر بھی کہ میری میت تے نہ پوے۔ ہن اندازہ کرو اللہ انہاں ساڈیاں بہو بیٹیاں نو سیدہ فاطمہ تو زہرا دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرما۔ اگر انج ہو جائے تیڑا لاہور دا واقعہ تسی بڑا آندے ہو، یار کی بن گیا، دیکھو اس کڑی نہ کی بن گیا، انہاں مڑیاں کی کیتا ہے، وہ گرفتاریاں ہو گئے نے۔ ایک بابا کوئی میری عمر دا یا علامہ یعقوب راشدی بیٹھے نے، یا انہاں دی عمر دا بابا پھڑ لیا ہے، 2-3 حج بھی کیتے، چٹی داڑھی میرے تے نہ مانگ، انہوں پھڑ لیا تو انہیں کہ یار گل سنو، کوئی خدا دا خوف کھاؤ، میری عمر ہے کڑیاں نو چھیڑن دی، اور میں پھر آ جڑا برخوردار ہے، تسی بزدار آندے ہو وزیر ساڈا، میں انہوں برخوردار آنا، برخوردار دے ٹیلی فون تے بابے حاجی نو گھر کلے، وہ بیچارہ انٹرویو دیندا پھردا ہے کہ پتہ نہیں میرے نال کی ہویا ہے، اور یہ جواب تے صرف میں ہی نہیں دینا، اکبر اعلی آبادی نے بڑی دیر دا آکھیا، بے پردہ نظر پڑی جو چند بیبیاں، بے پردہ نظر پڑی جو چند بیبیاں، اکبر زمین پہ غیر تے قومی سے گڑ گیا، پوچھا جو ان سے کہ تمہارا پردہ وہ کیا ہوا، کہنے لگی کہ مردوں کی عقلوں پہ پڑ گیا۔ جدو قرآن آندا وقرن فی بیوتکن، عورتوں اپنے گھراں وچ ٹھہریا کرو، انہاں نوں دن دیہار باہر نکلن دا کوئی سواد آوندا ہے؟ پھر بن ٹھن کے یہ سرخی بنت حاضر کے لبوں پہ،
حاجی ہوری موڈے تے رومال بھی ہے، جوان بیٹی ہے، انہیں پاؤڈر لایا ہے، سرخی لائی ہے، چڑیل بنی ہے، بروٹے پٹے نے، اکڑوں بے شکل بنی ہے، انجی قدرتی شکل کوئی ہو رہے، چڑیل بنی ہے، حاجی ہوری رنگ رنگیلا لباس بھی موڈے پایا ہے، تے جوان بیٹی نے لے کے گویا کہ جا رہے نے، سرخی پاؤڈر استعمال کیتا ہے، انہوں منڈے کی کرنے، یہ سرخی بنت حاضر کے لبوں پہ، اے مسلم تیری غیرت کا لہو ہے، اے جا تیری بیٹی دے لباں تے سرخی ہے نا، یہ تیری غیرت دا لہو ہے۔ مدینہ منورہ سے ایک باری نا انجی کوئی روڑا پہ گیا، کھپ کھپ پہ گئی، بی بی ننگ دی اس طرح جو میں مینار پاکستان ہے انہوں چھیڑ دیتوں نے۔ مدینہ منورہ شہر مدینہ منورہ دی گل کرنا، لاہور دی نہیں، پاکستان یادگار دی نہیں، سیرت ابن شام کے اندر موجود ہے۔ مڑیاں نے کھاندیاں پیندیاں مشٹندیاں من چلیاں اس بیٹی نو مدینہ منورہ دے بازار میں چھیڑیا، انہیں کہا واہ محمد آ، محمد صلی اللہ علیہ وسلم دے شہر وچ باہر پنڈو آئی دیہاتی کسے کام دعائی دے دیتی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کولوں ایک صحابی گزر رہا سی، انہیں کہا یار کچھ خدا دا خوف کھاؤ اور رب کو ڈر جاؤ، یہ ساریاں ساڑیاں ماواں تے بہناں ہوندیاں نے، او خدا دا خوف کھاؤ، اللہ کو ڈر جاؤ۔ میرے محبوب پیغمبر تے آکھیا سینہ سر تے دوپٹہ نہیں جے دیتا، او جی یہ تے ایک عیسائی دی بیٹی ہے، فرمایا بیٹی تے بیٹی ہے نا پاوے کہ عیسائی دی ہے، اے محمد دی چادر دے سر تے دے دیو، آکھو صلی اللہ گج کے آکھو صلی اللہ کدی یہ چادر نبوت دی کدی کئیاں دے پیراں دے وچ گئی ہے، رب دی اپنیاں مرضیاں نے، شیمہ دے پیراں دے وچ گئی ہے، حلیمہ دے پیراں وچ گئی ہے، حضرت عبداللہ بن مکتوم اونا دے پیراں دے وچ گئی ہے، دایا قلبی آیا ہے میرے نبی دے کول، دایا قلبی نے چادر وچ گئی ہے، کدی حاتم تائی دی بیٹی دی سر تے چادر آ گئی ہے، اللہ اکبر۔ انہاں کہا کچھ خدا دا خوف کھاؤ، اسی اوس نبی دے امتیاں جیڑا غیر مسلم بیٹیاں دی بھی حیا کردا ہے، چادر دیندا ہے، انہاں کہا بکواس بند کر ہوئے، وڈا آیا خیر خواہ بن کے، چل مار مار جتیاں تیرے پاسے پر دیاں گے، اور نہیں سی اگے کچھ کیتا تیلے ہون اسی ادنا انجن کرنے ہاں۔ ہاں ہون سن لو صحابی رسول ہیں، غیرت دا حال ہے، جدو آپ لڑ پے منڈے صحابی رسول بھی لڑ پے ہیں کہ ایک بیٹی دی غیرت تو ایک بیٹی دی عزت بچان لئی اینا خنڈیاں نو کی پتہ ہے، اینا بغیرتاں نو کی پتہ ہے کہ بیٹیاں دی حیا کیے، اور اس بغیرت دے بارے میں کیا کہاں جڑی کروں اس انداز میں نکلی ہے۔ وہ قوم جو کھیلتی تھی ننگی شمشیروں کے ساتھ، وہ قوم آج کھیلتی ہے اپنی شمشیروں کے ساتھ۔ جوان بیٹیاں جوان پہنا نال لے کے دن دارے نکلنا، یہ کس قدر غلطی ہے، کس قدر زیادتی ہے، اللہ اکبر۔ تو میں عرض کر رہا تھا اس نبی دی بیٹی دی نکاح دا تذکرہ سن لے ہو، جیسے نبی دی بیٹی دا حیا ہے کہ وہاں دیئے وے علی جدو تیری زندگی جی میں ٹوڑ جا میری جنازہ اٹھائیں تے شام تو بعد اٹھائیں، میری میت بھی کسی غیر محرم دی نظر نہ پائے، اس لیے میری بیٹی ہو، میری ماں ہو، میری بہن ہو، تو آڈا بھی قصور ہے، کیوں ہے یہ نکل دیا ہو بغیر تو جے کرو نکل آئیے، او دی حیا دا جنازہ نکل گیا ہے تے مدینہ منورہ دے اندر انج ہویا ہے۔ صحابی رسول رضی اللہ تعالیٰ عنہ نے گالے میں آخر لڑ پے، انہیں لڑدیاں کیا بیٹی تو نکل دی ہو، دوڑ جا اپنے گھر، اپنی عزت بچا، حیا بچا۔ او دوڑ گئی، او دی عزت بچ گئی، لیکن نبی دا یار شہید ہو گیا، ایک بہن دی غیرت دی خاطر او دی حیا محفوظ رکھن لئی جان وچوں جان تے قربان کر دیتی ہے، لیکن بے حیائی نہیں ویکھی۔ تو میں عرض کر رہا تھا کہ سیدہ فاطمہ زہرا رضی اللہ عنہا انہاں دے کیا کہنے حداں مک گئی نے۔ ایک دن کاری سان تے خادم تے نوکر آئے،
علی آدھے نے فاطمہ ایک کام بن گیا چکی چو چو کے تے ایتھے چھالے پی گئے نے پانی لیا لیا کہ مشک تے داغ پی گئے نے جسم تیرے تے داغ پی گئے نے ان کر پیو کو ایک نوکرانی ایک لونڈی کوئی نوکر جا کے مانگ لے تو بھی مال غنیمت دا تینوں بھی مل جائے گا۔ اللہ اکبر گئیاں تے محبوب ملے نا امی عائشہ دیا رضی اللہ عنہ حضرت فاطمہ گھر آ گئیاں رب دیا محبوبہ بیٹی آئی سی فاطمہ اکھے کی گل یہ نہیں سمجھ آئی مطالبہ کی سی تے گل کی حالانکہ میرے پیغمبر علیہ السلام اگر اپنی بیٹی فاطمہ دے کر جاندے تے سیدہ فاطمہ اپنی جگہ تو اٹھ کے اپنے بابل اوتھے بٹھا دیاں اگر وہ ادھر آؤندیاں باپ دے کر تے محبوب اٹھ پیندے متھا چوم دے اپنی بیٹی نو اپنی جگہ بٹھا دے اسے ویلے گل سنی تے اسے ویلے ٹر پے۔ ہر باپ نو چاہیے کہ جدوں کوئی گل سنے کہ بیٹی آئی سی تے پتہ نہیں کہ دل کٹ نہیں کرنی چاہیے تیاں لو جلدی نال آکھن گے اچھا میں پتہ کرنا گئے کر فاطمہ میں سنیا ہے تو اج کر گئی سے خیر جی میرا پتر تسی پوچھ لیا کرو تیاں میرا پتر خیر سی جی ابو جی خیر ہی سی علی آندے سن کہ اے ویکھو نا داغ پی گئے نے تے وہ آدھے جا جا کے کوئی نوکر ویکھ لے کوئی شے ویکھ لے تے میں تاں گئی سا اس گلے ہاتھ موک گئی۔ میرے آقا پھر کی فرمایا سونے دے پانی نہ لکھن والا ہے اینو نوٹ کر لو آ فرماندے نے اتق اللہ یا فاطمہ فاطمہ اللہ کو ڈر دی رہو وَأَدِّ فَرِيضَةَ رَبِّكَ اپنے رب دے فرائض ادا کر دی رہو وَعَمَلِي عَمَلَ أَهْلِكَ اپنے گھر دے کام کاج کر دی رہو وَإِذَا أَخَذْتَ مَضْجَعَكَ جدوں تو چار پائی تے لیٹے تے کی کر فَتُسَبِّحْ ثَلَاثًا وَثَلَاثِينَ احمدی ثلاثًا وثلاثین وکبری اربعًا وثلاثین فذلک مئۃ فہی خیر لک من خادم۔ امام ابو داؤد رحمۃ اللہ علیہ نے اپنی مشہور زمانہ حدیث کی کتاب ابو داؤد میں روایت لاندی ہے فرمایا بیٹی اللہ کو ڈر جا رب دے فرائض ادا کر گھر دے کام کاج کر اور جدوں تو بستر تے جائیں 33 مرتبہ سبحان اللہ کہو تسی بھی آکھو ہاں سارے دن دے تھکے ماندے اے سون لگیا وظیفہ کر لیا کرو 33 مرتبہ سبحان اللہ کیا کر 33 مرتبہ الحمدللہ کیا کر اور ایسے طرح نال 33 مرتبہ تو اللہ اکبر کیا کر وثلاثین یعنی 34 مرتبہ تو کبیری اربعًا وثلاثین 34 مرتبہ تو اللہ اکبر کر۔ اے وظیفہ کرنا تیرا کام ہے سارے دن دیا تھکنا دور کرنا عرشاں والے رب دا کام ہے اور ویسے بھی بیٹی وَهِيَ خَيْرٌ لَكَ مِنْ خَادِمٍ خادم رکھن نالوں اے تیرے واسطے کدرے بہتر ہے اے ہی کر لیا کر نبی دی بیٹی نوکر جچ دے ہی نہیں تے ساڈا حال کی ہے او چکی چو چو کے ایویں کلو آج کل دے زمانے کلو آکھنا ہے اگلے زمانے جو سیر آکھنا ہے آیا تے روٹی پکائیو نے بڑھڑی ماں آ گئی آٹا پیا سی بڑھڑی ماں آ گئی آ کے آندی ہے فاطمہ 3 دن گزر گئے نے میں کوئی شے نہیں کھادی مینوں روٹی کھلا دیو تے جدے گھر آئیاں نے او دے گھر بھی انہاں کوئی آٹا آیا ہے کدھروں تحفہ ملیا ہے ہدیہ ملیا ہے وہ قبول کیتا ہے تے آندے نے ماں جی تو آندے 3 دن ہو گئے نے مینوں 7 دن ہو گئے نے میں روٹی ویکھی بھی نہیں نبی دا کار ہے اور اے اس نبی دی بیٹی کیڑے نبی دی اے او دی لکھن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے لکھن اے دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے پیغمبر مقتدی ہون امامت اے ہو جئی ہووے جیڑی گل کرنی ہے نبی دا گھر بھی دیندے نا او چولہے وچ اگ نہیں بلدی پرانا بوریا بستر
अम्मी आयशा रज़ी अल्लाह अन्हा ने जिस दिन रब दे पैगंबर जिस रात आखिरी रात सी मेरे घर तेल जोगे पैसे नहीं सन के दीवा बालना, मैं गुआंढण को तेल उधार ले आंदा ते फिर मैं दीवा बालिया। इथे वे अल्लाह लिखन दुश्मन भी तारीफा लियाकत ए हो जई होवे पैगंबर मुकद्दी होवन इमामत ए हो जई होवे। अल्लाह चुल्हे विच अग नहीं बालदी पुराना बोरिया बिस्तर गदागर ले जान शाइयां सखावत ए हो जई होवे। गदागर ले जान शाइयां सखावत ए हो जई होवे। ए पैगंबर दा घर है, ए पैगंबर दी बेटी दा घर है। अज 7 दिन हो गए ने मैं रोटी नहीं वेखी, पर मां जी दा ठहर जाओ थोड़ा आटा आया उस वे गुन्निया रोटी पका दी मां नूं खुआ दी ते नाल ये गल आखी कि मैं तुहाडी कोई खिदमत नहीं कर सकी, अली मेहनत मजदूरी लई गए ने रात नूं आउणगे ते जरा आया जे तुहाडा होर भी कोई खिदमत रब चाहेगा तो कर देंगे। इहो कर एडी सखिया क्या दम हो गई। 3 किलो जौ हैदर करार लैके आए चक्की ना एन कर पिया 3 सेर आटा बन गया। 1 किलो आटा ओनू गुन लिया, खाना तैयार हो गया। तो एक आ गया उन्हें सवाल किया ओनू दे छड़िया, अगला किलो आटा गुनिया वो तैयार होया, रोटियां तैयार होइयां, खाना तैयार होया, होर सायल आ गया ओनू दे छड़िया। तीसरा किलो गुनिया, हांडी तैयार की थी, खाना तैयार किया, रोटियां पकाइया, होर आया वो भी लैके टुर गया। तो कुरान ने फिर आसमान तो पैगाम कर दिता, अर्शा वाला फरमाया जबरील जा मेरे पैगंबर को वयो ते मुन तामाला ए जे फातिमा अला हुब्बी मिस्कीना व यतीमा व असीरा। ए मेरा महबूब पैगंबर तेरे वो भी सहाबी ने, अल्लाह अकबर, जेड़े सहाबी कोई यतीम आ जाए, मिसकीन आ जाए, उन्होंने बूहे ते कोई सायल आ जाए उन्होंने दे छड़ते ने, आप भुखे ही रह जाते ने। तो छाले बह गए ने मेहनत मजदूरियां करके। अजकल दियां दा हाल की है, आटा गुनने वाली मशीन वखरी, कपड़े धोने वाली मशीन, बोलते जाओ, कपड़े धोने वाली मशीन, वाशिंग मशीन वो वखरी, फिर वे के दुध रिड़क वाली मशीन वो वखरी, नौकरानियां अगे वखरियां। ते मगरों मौलवी जी पता नहीं गोडे भी नहीं हारते, हकीम साहब तबीब जी पता नहीं हर वे डरावनियां खाबा ही आउंदियां ने। जे वो बेहतरीन खा के बेहतरीन पहन के 4 पाइयां ते बह रहना है, फिर ब्लड प्रेशर ही होना है, खुदा ना करे फिर ये दिल खराब ही होना है, दिल मचलना ही है, ब्लड लो ही होना है, ब्लड तेज ही होना है, फिर जनाब सिर पीड़ ही होनी है, हार्ट अटैक ही होना है, और जनाब ये अलावा होर बीमारियां, अल्लाह सब बीमारों को शफाए कामिला आजल नसीब फरमा, यही होना है। तो जिन्होंने दिनों च बहु बेटियां मेहनत करदियां सन, मजदूरियां करदियां सन, रोटियां पकांदियां सन, काम काज करते, जेड़ियां औरतां भी काम काज करते आप कर दिया ने, अज भी अल्लाह ने उन्होंने सेहतां नाल नवाज़िया। तो जिन्हें अगे नौकर चाकर मशीन मौजूद ने, अज उन्होंने ब्लड प्रेशर ने, किसी को कोह जे, किसी गोडे सुज गए, किसी पैर सुज गए, किसी बांह सुज गई, किसी लत्त सुज गई, किसी को इतों दर्द, किसी को उतों दर्द, कोई कुछ, सारिया बीमारियां जो मेहनत करनी नहीं, उठ के टुरना नहीं। तो मेरे भाइयों और ये मेरी सईदा फातिमा तो ज़ोहरा, जिसने मतलब मेरे आका फरमाया कि फातिमा ये बुज़ा तो मिन्नी, ये मेरे दिल का टुकड़ा है। आखो सुभान अल्लाह। मेरे दिल का इन्ना प्यार छोटी बेटी नाल कि कमाल का कुछ आप पाली, कुछ उसकी तरबीयत भी आप की, कुछ उसकी वालदा मोहतरमा दुनिया तो टुर गई, आप उन्होंने पालिया, आप तरबीयत की, मेरे नबी की तेरे असर रही। ये फातिमा मेरे दिल का टुकड़ा है। मन हब्बा फहब्बानी, जिन्हें वो प्यार किया फातिमा नाल, उन्हें मेरे नाल प्यार किया।
اور جن نے انہوں ناراض کر دیتا فقد اغبضنی، جن نے انہوں ناراض کر دیتا انہیں مینوں ناراض کیتا۔ تے ایک دن ناراض ہو کے، ایک باری ناراض ہو کے بابل دے گھر آ گئی ہیں۔ ایک باری ساڈیاں تے بیٹھیاں رہندیاں نے نا، کوئی گل ہوے نہ ہوے رو دے ناراض، اے نہیں ایک باری ناراض ہو کے گھر آ گئی ہیں۔ فرمایا فاطمہ خیر بھی ہے؟ آہو میرے درمیان تے علی دے درمیان آ گل ہوئی ہے تے میں ناراض ہو کے ٹر گئی۔ واہ صدقے محمد تیری ذات، آکو صلی اللہ ہو۔ اور جنہ تیاں وسانیاں ہون، جنہ تیاں دے کاروبار کرنے ہون، اور جنہ مابیاں نو تیاں نہ خیر کیا ہوئے کہ تیاں کراں جو وسنا، اور وہ نمونہ نے جناب محمد رسول۔ فرمایا فاطمہ جی ابو جی جلدی نہ دوڑ، اپنے گھر جا، علی کو معافی مانگ لے، علی کو ہنے معافی مانگ لے۔ اگر وہ معافی مانگن تو پہلے فاطمہ مر گئی ہوں، اللہ دی قسم ہے میں محمد تیری نماز جنازہ ہی نہیں پڑھنی۔ ہن دسو ہن گل کرو، جلدی جا کے علی کو معافی۔ اور کدی سوہرا یہ بھی کام کرتا رہا ہے، گھر گئے تو فرمایا فاطمہ علی کتے؟ ابو جی پتہ نکل گئے نے کو بول چال کر کے ناراض کر کے، کسی نے کلے جا پتہ کر، ویکھیا تے مسجد نبی دے ویڑے چ لمے پے تے کمر نو مٹی لگی تے سو رہے۔ آکھو سبحان اللہ۔ میرے تیرے جوائی ناراض ہون دے کلباں چ لب دے نے، یا ہور ڈیریاں تو جتے شراباں چلدیاں دور چ اتوں لب دے نے۔ میرے محبوب دا دماد علی رضی اللہ ناراض ہو کے تے کتنے آیا بولو؟ مسجد رب دے گھر آیا۔ میرے آقا تشریف لے آئے، ویکھیا تے دماد ستا ہے۔ دماد بھی تو کوئی ماڑا نہیں نا، علی ہے۔ اے کون علی ہے؟ فاطمہ الزہرا دا سر دا تاج علی ہے۔ اے کون علی ہے؟ حسنین دا والدے گرامی قدر علی ہے۔ اے کون علی ہے؟ عمر بن عبد الود نو جہنم رسید کرنے والا علی ہے۔ اے کون علی ہے؟ فاتح خیبر علی ہے۔ اے کون علی ہے؟ اور بچیاں جو سب تو پہلو ایمان لے آن والا علی ہے۔ اے وہ علی رضی اللہ عنہ۔ قم یا ابا تراب، او مٹی دیا پیوا اٹھوئے تے نالے اپنے دماد دے کمر تو مٹی پہ چاڑ دینے۔ آکو سبحان اللہ۔ اور دسو گزارا ہو جائے گا کہ نہیں؟ دماد دے پیچھے آپ آئے نے، بیٹی ناراض ہو کے آئیے تے انہوں نے سخت الفاظ بولے نے، اگر علی کو معافی منگن تو پہلے تو مر گئی ہو، میں محمد تیری نماز جنازہ نہیں پڑھنی۔ اللہ چلو میرے بھائیو، اے تاریخ دے شاید میں تے ماننا فاطمہ نو میں ماننا۔ اللہ اکبر۔ تم ہی تے عائشہ دا اعلان کر، فاطمہ دی شادی علی نہ میں ماننا۔ تم ہی تے امی عائشہ دا اعلان کر کہ محبوب نال امی عائشہ دا نکاح ہویا، اور تم ہی تے ماننا، اور میں تے ماننا کہ فاتح خیبر جھنڈا جڑا ہے خیبر دا علی نو ملیا ہے، تے تم ہی تے ماننا کہ امامت دا مسئلہ ابو بکر نو ملیا ہے۔ ماننا لڑائی مک جائے گی۔ اور تو بھی مان، تو آنا ہے میں بھی ماننا کہ علی رب دی امان، جگ دی امانتا میرا محبوب پیغمبر علی نو دے گیا ہے، لیکن رب دی امان کدے کول ہے؟ علامہ کاہلی لکھدے نے فحملہ علی کاہلہ، علامہ حلبی رحمت اللہ ہے فحملہ علی کاہلہ۔ جدو تھک گئے پیروں ورم آ گیا تے فرمایا ابو بکر یار آ کی بنیا؟ عرض کی تھی آقا کندھے آج ابو بکر دے ہون کے تے سوار تسی ہو گے۔ اور میں تے ماننا حسنین کریمین ماننا نبی تے کندھے آتے، تم ہی اعلان کرنا، اپنے باڑے جلان کر، اپنے جلسے جلان کر، اپنی جگہ دے اعلان کر، تیرا ذاکر بھی یہ تقریر کرے جی میں جگ دی امانت علی کو ماننا، علی کو لے تو رب دی امانت ابو بکر کو مان، تاکہ پتہ لگے۔ اور میں ماننا کہ خیبر دے وچ علی دی اکھاں خراب سن، محبوب نے لب مبارک لایا، تے تم ہی تے ماننا کہ غار سور وچ ایڑی نو سپ ڈنگ گیا ہے تے میرے نبی اوتھے ایڑی نو اپنا لب مبارک لایا ہے۔ تم ہی اعلان کر، لڑائی ختم ہو جائے۔
میں آنا ہے سارا کچھ، تو بھی یہ مان اعلان کر، انشاءاللہ ملک سے امن ہو جائے گا، ہر بھائی سراسیم کی ہو جائے گی، پریشانی نہیں ہوئے گی، پٹھیاں منجیاں کوئی نہیں ڈائے گا، روئے پٹے گا کوئی نہیں، تم یہ اعلان کر۔ تو اج دی اس ملاقات اللہ کے فضل و کرم نال ایک کدوں 21 رمضان نہیں 21 محرم، آج کنی 18 غالباً آج 18 کل 19 پرسوں 20 21 محرم نو میری سیدہ فاطمہ دا نکاح حیدر کرار نال ہویا۔ آنے جی محرم ایک بھائی تے تسی کربلا وچ قاسم دی مہدی بھی کھول لیندے ہو، اور قاسم دی شادی بھی سکینہ نہ کر دیندے ہو، ایک بھائی تے بھی آندے ہو، ایک بھائی آندے رمضان شادی نہیں کرنی چاہیے، غم حسین منانا چاہیے، تے میری سیدہ فاطمہ دا نکاح 21 محرم الحرام نو ہویا، مسجد نبی جو ہویا، او ادھر وہ کری جاندے ہو، ادھر آکھی جاندے ہو، تہاڈیاں لتاں تریک دیاں تے سیر نہیں آندے، لتاں تریک دیاں سیر تو دا ادھر کوئی ماندے۔ تو سیدہ فاطمہ الزہرا اسی انہاں دی عظمت نو سلام کرنے ہیں یار۔ اے 3 رمضان نو اے گویا کہ اللہ نو پیاریاں ہو گئیاں۔ 11 ہجری سی، نماز جنازہ میرے صدیق نے پڑھائی، کنے بولو؟ سیدنا ابو بکر صدیق نے پڑھائی، جنہاں دے ناراض رہیاں ساری عمر، صدیق نے نماز جنازہ پڑھائی۔ اللہ سونیا این دے جوڑے نصیب فرما، گج کے آکھو آمین۔ جنہیں لوگ بیٹیاں دے بارے رشتے دے متعلق پریشان نے، اللہ انہاں دیا غیب کی امدادہ فرما۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔